السلام علیکم میرے بھینو، بھراؤ، دوستو، بزرگو تے میرے بھنیو بھتریو، میں مسکین نمانا رمزی سیانا تے ایس ٹائم میں بابا جی حاجی میاں محمد ایوب سجادہ نشین سلطان عبدالحکیم صاحب دربار عالیہ تے حاضر بیٹھا، بابا جی دی خدمت وچ بیٹھا جناب۔ ایہہ میری خوش قسمتی ہے کہ میں ایس دوارے تے آیا اور بابا جی نال میری ملاقات ہوئی ہے اور دعا وی میں منگوائی ہے، اللہ پاک قبول کرے جی۔ تے اس توں بعد ہک میں تھوڑی جیہی دسنا چاہنا تہانوں ساریاں لوکاں نوں، جتنے وی بھیناں بھرا ہن، جنہاں دی ہڈی ٹٹ جاندی ہے، جسم دے کسے حصے دی وی ہڈی ٹٹ جاندی ہے، اصل گولی بابا جی دے کولوں دربار توں آ کے لینی جی، بابا جی سجادہ نشین جیہڑے نیں، اوہناں کولوں آ کے لینی ہے۔ میاں محمد ایوب صاحب، اوہناں کولوں آ کے لینی ہے تسی۔ جانوراں دی، انساناں دی، انہاں دے۔ جانوراں دی ہڈی گڈی ٹٹ جاندی ہے، اوہدے واسطے وی گولی اتھوں دربار شریف توں ملے گی۔ تے جے انسان کوئی، اوہدی وی ہڈی گڈی ٹٹ جاندی ہے، بچہ، اوہدی ہڈی گڈی ٹٹ جاندی، اوہ وی تہانوں گولی اتھوں دربار توں ملے گی۔ آہ ارد گرد جیہڑیاں دکاناں بنیاں ہوئیاں ہن نا جی، اوہناں توں گولی نہ لو، اوہ دو نمبر گولیاں ہن، دوسرے نمبر توں۔ کم دا معاملہ تھوڑا ڈاؤن جی سرکار۔ اللہ تعالیٰ دعا کر کے۔ جنگ جان نہیں چھڈدی پئی۔ جی۔ ہیٹھ دے ہونا۔ نہ بابا۔ اوہدے بیٹی دے پچھے۔ ہاں، اوہ رہ لگیا وا نا، تے بڑا۔ ہاں جی۔ ڈھائی واسطے ترے لمبی گرمی بڑا۔ بابا جی، ساڈے ایس بندے نوں وی ہدایت کر دعا۔ دعا کرو اینوں، ایہہ زیادہ پکڑے کہ نہ تے ودھے۔ میں آیا بھئی چلو دربار تے آئے، کجھ یار میرے کول۔ السلام علیکم، کی حال ہے سجنا بیلیو؟ مینوں پتہ ہے مجھے ودے ہو۔ تے آئے تسی ویکھدے پئے کہ حضرت سلطان بابا عبدالحکیم دی نگری ہے، ایہہ دربار شریف تے آئے تسی ہستیاں ویکھ رہے ہو کہ رمزی سیانا، استاد محبوب ملک، ایہہ جناب عباس خان پٹھان، تے ایتھے تسی اگوں آؤ۔ ایہہ جناب نورین عرف نوری، ایہہ مینوں لون آئے ہن تے میں انہاں نوں تاں قابو نہ مدے رہیا۔ ایہہ دربار شریف تے انہاں مینوں ولا کے سدیا ہے تے جیہڑے گدی نشین نے بابا ایوب صاحب، ایہہ انہاں دے تھرو مینوں ایہہ ہن لے کے رچناوی تے جا رہے۔ جی ہاں، خلیفہ رب نواز، ایہہ مینوں گھروں پھد کے لایا ہے۔ اک منٹ، میں گل کرنی ہے کہ تسی ایہہ دسیو کہ 1 گھنٹہ پہلے انہاں دی ویڈیو آئی ہے، اوہدے وچ ایہہ کتھے بیٹھے سی؟ تسی اپنی ایمانداری نال دسنا ہے اور اس توں بعد فیر تسی انصاف کرنا ہے۔ اوئے، اوہ تاں تہانوں پتہ لگ گیا جی، پلچو لائی بیٹھا ہے کہ ہن اتھوں غائب ہو گئے۔ تے باقی اسی انشاءاللہ۔ دربار تے بیٹھے ہوئے ہاں۔ ساری خوشی نال جا رہی ہے۔ ہاں جی۔ بچہ، میر صاحب دی دعا ہے، انشاءاللہ کامیابی ہوسی۔ ملک محبوب صاحب وی تعاون کرن نال، رمزی بھائی نال، بچہ سارے۔ اس واسطے کہ جی ساڈی ساریاں دعاواں، اللہ تعالیٰ انہاں نوں ہور مزید ترقی بخشے۔ آمین۔ تساں